علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندے ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید ہی تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اور نہ کہو تسی انہاں نو مردہ جڑے اللہ دے راہ دے اندر شہید کر دیتے جاندے نے بل احیاء ولکن لا تشکرون شہید جڑا ہے او زندہ ہے لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں جے رکھ دے سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے ہے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صدر العلا شمس الضحیٰ مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آج 10 محرم الحرام ہے آج دے دن نواسہ رسول جگر گوشہ بطول
اور اسلام دی عظیم شخصیت سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ نو اور انہاں دے خانوادے نو، آل رسول نو، پیغمبر دی آل نو بے دردی دے نال، بے رحمی دے نال کربلا دے میدان دے اندر ذبح کر دیتا گیا۔ میں انشاءاللہ رب رحمان حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے فضائل بھی بیان کراں گا، اور انشاءاللہ تعالی صحیح احادیث دی روشنی دے نال میرے پیغمبر نو اللہ نے آپ دی زندگی چی دس دیتا سی کہ تھوڑا جڑا بیٹا حسین ہے انہوں دریائے فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا، آپ دی امت جیڑی ہے انہوں شہید کر دے گی۔ میں وہ بھی انشاءاللہ 2-3 احادیث بیان کراں گا، پھر انشاءاللہ واقعہ کرب و بلا جڑا صحیح اسناد دے نال کتب دے اندر موجود ہے، ہر قسم دی قصہ کہانی تو ہٹ کے اے فضول واقعات جڑے لوکاں نو سنائے جاندے نے انہاں تو برطرف ہو کے انشاءاللہ تعالی صحیح اور سکے بند اسناد دے نال، کیونکہ میں کچی پلی گل کرن دا نہ قائل ہاں نہ میری عادت ہے۔ تساں احباب نو علم ہے، سنی سنائی بات جڑی ہے وہ میں نہیں کرتا جب تک میں خود کتاب دے اندر پڑھ نہ لوں۔ تو میرے بھائیو دوستو، اسلام جیڑا ہے وہ شہادتاں دے نال ہی پھیلیا پھولیا۔ اسلام دے پودے دی آبیاری ہوئی ہے تے شہداء دے خون دے نال ہوئی۔ کتے بدر دے شہداء نے، کتے احد دے شہداء نے، کتے غزوہ تبوک دے شہداء نے، کتے غزوہ خندق دے شہداء نے، کتے جنگ جمل تے جنگ سفین دے 84,000 شہداء نے۔ گویا کہ پوری اسلام دی تاریخ جڑی ہے وہ شہادتاں دے خون نہ لبریز ہے۔ تو میرے نبی نے جیڑا پودا آج تو 1500 سال پہلے مکے دی سرزمین چ بویا، اس پودے نو میرے پیغمبر دے یاراں تے وفاداراں نے، نبی دے جان نثاراں نے، آقا دے شہبازاں تے نبی دے جاں بازاں نے اپنے بدن دا خون دے دے کے اس پودے نو تناور درخت بنایا۔ سدا پھولا رہے یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ میرے بھائی، اسلام دے اندر کوئی ایک شہید نہیں، اسلام دے اندر ہزاراں شہید نے، تے کسے ایک شہید دے بھی اگر بندہ ماتم کرنا شروع کرے سال دے ایام کم ہو جان گے، شہید ود جان گے، لیکن شہادت تے ماتم نہیں ہوندا، شہادت دے اتے واہ واہ ہوندا ہے، ہائے ہائے نہیں ہوندا۔ تے شہید اللہ دے ہاں زندہ زندہ تے ماتم نہیں کریدا۔ قرآن میں انشاءاللہ تھانوں سنان لگا، لمبی چوڑی تطویل اور تمہید کی طرف میں اگر جاواں گا
تو پھر 2 دی بجائے 2.5 بھی وائی سکتے ہیں، مضمون ایڈا لمبا ہے۔ لیکن میں تطویل اور تمہید تو بغیر میں اپنی بات کو شروع کرنا چاہنا۔ قرآن نے شہید دا جڑا مقام بیان کیتا ہے نا، نبی تے صدیق تو بعد اگر مقام ملیا ہے تو وہ شہید نو ملیا ہے۔ اور ساڈے بعض احباب بات کہندے نے، رکا بھی میرے کو آیا ہے کہ اہل حدیث حضرت حسین دی شہادت بیان نہیں کردے، حضرت عثمان دی، حضرت عمر دی رضی اللہ تعالیٰ عنہما دی شہادت بیان کردے نے۔ ذرا غور کیجئے، آج سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دے فضائل بھی سنو تے انہاں دی شہادت دا تذکرہ بھی سنو۔ تے قرآن بیان کر رہا ہے شہداء دی عظمت، فضیلت اور مرتبت۔ پارا نکل آیا 5واں، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ اعلان فرما رہے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جن نے اطاعت کر لئیے اللہ تے او دے رسول دی، فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین۔ او قیامت دے دن 4 طبقیاں دے نال ہوئے گا، او نبیاں دے نال ہوئے گا، من النبیین او نبیاں دے نال ہوئے گا، والصدیقین او صدیقین دے نال ہوئے گا، والشہداء او شہیداں دے نال ہوئے گا، والصالحین او نیک لوکاں دے نال ہوئے گا، وحسن اولئک رفیقا۔ اللہ قرآن دا ایک اور مقام بیان فرما رہے نے، اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا شہیدان دی عظمت ہے، انہاں نو تسا مردہ نہیں کہنا، انہاں نو تسا مردہ نہیں کہنا۔ اللہ تسی آندے ہوئے زندہ نے، دنیا والے پوچھ دے نے شہید زندہ ہے تے پھر فلانا ولی بھی زندہ ہے، فلاں بابا بھی زندہ ہے، فلاں بزرگ بھی زندہ ہے، نبی بھی زندہ ہے۔ اللہ شہیدان دی زندگی کیویں دی زندگی ہے، وہ دنیا چ زندہ نے کہ اللہ دے کول نے۔ فرمایا قرآن پڑھ لو، پارا 4 نکل آیا ہے، آواز پہ آندی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ۔ فرمایا نہ تسی گمان کرو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے نے انہاں نو مردہ، بل احیاء عند ربہم یرزقون، وہ
او تے اپنے رب دے کول زندہ نے اللہ دے کول رزق دیتے جاندے نے اور شہید دی زندگی دنیا دی زندگی نہیں جے اگر دنیا دی زندگی ہووے پھر شہید دی بیوہ جیڑی ہے وہ اگے نکاح نہیں کر سکتی پھر او دے بچے یتیم نہیں ہو سکتے شہید جیڑا ہے یہ دنیا تو چلا گیا ہے اپنے رب دے کول زندہ ہے شہید دی جیڑی روح ہے سبز رنگ دے پرندے نے جگاں دے پیر فرماندے نے او نادیاں پوٹاں دے اندر ہے او پرندے جنت دے اندر کندیلاں نے اونا تے بیٹھے نے جنت چو کھاندے نے جنت چو پیندے نے جنت چی رہندے نے کیوں بل احیاء عند ربہم قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے پارا 11واں نکل آیا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اللہ دے نے اسی مومنانہ سودا کر لیا ہے اونا دیاں جانا تے مالاں دے عوض دے اندر اسی اونا نا جنت دا سودا کر لیا ہے فرمایا وہ اللہ دے راہ چ لڑدے بھی نے قتل کردے بھی نے خود بھی اللہ دے راہ چ شہید ہو جاندے نے آنا میرے دوستا شہید شہادت وچوں ہیں جدا مانا گواہی کوئی گواہی اپنی انگل نہ دیندا ہے کوئی گواہی اپنے قلم نہ دیندا ہے کوئی گواہی جڑی ہے اپنی زبان نہ دیندا ہے لیکن شہید میں تیری عظمت تو قربان جاواں وہ شہید گواہی دیندا ہے تے گلا کٹوا کے دیندا ہے اپنا خون بہا کے دیندا ہے اسلام دی تاریخ شہداء نہ بھری پئی ہے کیڑے کیڑے شہید تے ماتم کرے گا 70 بدر احد دے شہداء نے پہلو 70 دن احد دے شہداء تے لا پھر 14 شہید بدر دے نے 14 دن اونا تے لا پھر تبوک دے شہداء نے تقریباً کوئی 40-50 دے قریب پھر 50 دن اونا تے لا تے 84,000 جنگ جمل تے جنگ سفین دے شہداء نے 1-1 گھنٹہ اینا تے لا میرے بھائی آؤ ذرا غور کیجئے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نو اپنے نواسیانہ کنا پیار ہے آقا علیہ السلام ایسرا کرو باہر نکلے نے تے ویکھیا گلی دے اندر حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ کھیل دینے پہ حضرت اسامہ بیان کر دینے آندے نے جگہ دے پیر نے بھج کے حضرت حسین نو پھڑ لیا تے اپنے سینے نال لا لیا آقا علیہ السلام حضرت حسین نو چمی جا رہے نے بوسا لئی جا رہے نے حضرت حسین نو ایک ہاتھ ایتھوں پایا ہے ایک تھلے پاسیوں پایا ہے تے اپنے نواسے نو آقا چم دینے تے نال الفاظ کی نے حازان ابنایا وابنا ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما عرشہ والیا میں محمد دعا کرنا اللہ اے دوویں میرے بیٹے نے حسن وی تے حسین وی اللہ میری بیٹی دے بیٹے نے اللہ میں اینا نہ پیار کرنا تو بھی اینا نہ پیار کر تے اللہ جڑا اینا دعا نہ پیار کرے ربا تو بھی انہا پیار کر
میرے پیغمبر نے نماز پڑھا رہے نے عشاء دی تے سجدہ لمحہ ہو گیا تے صحابی ایک آندا ہے اینا لمحہ سجدہ ہویا سانو خدشہ پہ گیا انکا میتون وَإِنَّهُمْ مَيِّتُونَ صحابی آندا ہے میں سر سجدے چوک کے ویکھیا پھر سجدہ لمحہ کیوں ہے تے وینا کیاں میرے پیغمبر دی کمر تے حسین تے حسن چڑھے نے میرے نبی نے حسین تے حسن دی وجہ تو سجدہ ہی لمحہ کر دیتا ہے ویکھ لا میرے نبی نو کنا پیار ہے اے سیڈ تے ہندے ہی نہیں آقا سر سجدے چک دے ہی نہیں اللہ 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 حق اللہ جدوں تھوڑے جے پڑھا ہوئے آقا علیہ السلام سجدے چو اٹھے نے سلام پھیریے صحابہ دے نے سونیا سجدہ بڑا لمحہ ہو گیا ہے فرمایا میرے کمر دے اتے حسین آ گیا سی حسن آ گیا سی تے میں سجدہ لمحہ کر دیتا سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا مینو اجازت دیو میں انہاں نو گھر چھڈ آواں رات ہو گئی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اللہ دے رسول فرماندے نے جا ابو ہریرہ چھڈیا آندے نے ایک پاسے حسن نو چک لیا دوجے پاسے سے ابو ہریرہ آندے نے میں حسین نو چک لیا تے گلیاں دے اندر نیرا بھی بڑا ہے تے آندے نے میرے ذہن چے گل آ رہی ہے ابو ہریرہ پار بہتا چک لیا نیرا بڑا ہے کتے ٹھڈا لگے گا ڈگ پائیں گا تے نبی دے نواسیاں نو چوٹ آ گئی تیرا محبوب پریشان ہو جائے گا آقا پریشان ہو جان گے آندے نے میں جے سوچ نہیں پیا میرا کوپسی ایک آسمان تو بدلی چمکی ہے او دی چمک دو تک رہی ہے جب تک میں حسن حسین دے گھر تک نہیں پہنچ گیا ویہ لے جنہ نہ رحمان پیار کردہ تے تو کیوں نہیں پیار کردہ اور اہل حدیث دیاں اکھاں دے تارے نے حضرت حسن تے حسین حسن میری سجی آکھے حسین میری کھبی آکھے میں تے حسن نو بھی جنتی مننا حسین نو بھی جنتی مننا علی نو بھی جنتی مننا فاطمہ نو بھی جنتی مننا میں تے عباس نو بھی جنتی مننا میرے دوستا میرے چرولا ہے ہی نہیں والونگ ہے ہی نہیں میں کیوں نہ کہاں جنہ نے نال نبی نو پیار ہے منو دینا پیار کیوں نہ ہو آئیے ذرا غور کیجئے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اس طرح کر کے جا رہے نے حضرت آقا علیہ السلام گلی دے اندر جا رہے نے تے ویکھیا حسن کھیڑ دینے پے حسین کھیڑ دینے پے حسین نو جگاں دے پیر نے پکڑے ہے تے پھڑ کے اپنے سینے نہ لا لیا تے میرے حسین میرے پیغمبر دی داڑھی نہ کھیڑ دینے پہ آقا علیہ السلام حسین دے بوسے لئی جا رہے نے تے نال کی آندے نے حسین منی وَأَنَا مِنْ حُسَيْنٍ اور سن لو حسین میرے وچوں ہیں میں حسین دے وچوں فرمایا آمن احب اللہ من احب حسینن عرشان دیا مالکا تمہیں اے دینا محبت کر جڑا میرے حسین نہ محبت کر دائے حسین سب تم من الاسبات حسین نواسیان دے وچوں میرا ایک نواسا ہے ایک روایت پڑھی اما عائشہ دا کارے رضی اللہ تعالی عنہ تے حسن تے حسین آئے نبی علیہ السلام نا حسن تے حسین دی کشتی کران لگ پہ کشتی تے آقا حسن نو آنے نے حسن پھاڑ بھائی تے اماں جی عائشہ کول بیٹھیا نے
آندیاں نے اللہ دے رسول حسن نو ہی بار بار کہی جاندے، وہ حسین نو نہیں کہی دے پے، حسین نو بھی کہو پھڑ، حسن نو کہی جاندے۔ آقا فرماندے نے عائشہ سامنے جبریل کھڑا ہے، وہ حسین نو کہندا ہے حسن نو پھڑ لے، میں حسن نو کہہ رہا ہوں حسین نو۔ جبریل حسین نو ابھار رہا ہے، میں محمد حسن نو ابھار رہا ہوں۔ اور جنہ دے نال آسمان دے نوری ملائکہ دا سردار پیار کرے، میں اس حسین نہ پیار کیوں نہ کرا؟ ویکھ لے میری محبت دا اندازہ، میں تے حسین دا نام لینا پیا، باوضو ہو کے لینا، تو پنگ تے چرس دا سوٹا لے کے کہنا یا حسین، تو تے حسین دا نام بھی لینا تے نپاک منہ نہ لینا۔ میرے پیغمبر نو حسین نہ کنی محبت ہے۔ آقا جمعہ پڑھا رہے نے، سرخ رنگ دے جبے پائے نے، حضرت بخاری دی حدیث ہے، حسن تے حسین آ رہے نے، 3 4 سال دیاں عمرانے تے نبی علیہ السلام جمعہ پڑھا رہے نے، تے محبت ویکھ لے نبی نو کنی ہے۔ صحابہ دے وچوں نہیں ننگ دے آوندے نے، جبا اڑدا ہے، کدی حسین سجے ڈگدا ہے، کدی حسین کھبے ڈگدا ہے، کدی حسن اگے ڈگدا ہے۔ میرے پیغمبر نے خطبہ جمعہ ہی چھڑ دیتا ہے، تھلے اتر کے حسن نو سجے کندھے نہ لا لیا تے حسین نو کھبے کندھے نہ لا لیا۔ اور لاہوریو میں گل ایک دسنا چاہنا، جس نبی نو حسین دا گرنا گوارا نہیں، انہوں میدان کربلا چ کٹنا کیویں گوارا ہے؟ تے میرے آقا منبر تے چڑھ کے اعلان کر دیندے نے، انما اموالکم و اولادکم فتنہ۔ اور دنیا دے لوگوں اے مال تے اولاد فتنہ ہے۔ اگے آئیے نا، ایک دن جگہ دے پیر جا رہے نے، صحابہ نال نے، دعوت واسطے جا رہے نے، فاطمہ دے دروازے دے اگوں دی گزرے نے، تے اندروں حسن تے حسین دے رون دی آواز آ رہی ہے۔ میرے آقا داخل ہوندے نے، فرمایا فاطمہ اے میرے مننے کیوں رو رہے نے؟ کی گالے سونیا پانی مک گیا باجی، پیاس انہوں بڑی لگی ہے، پانی کوئی نہیں، اے پیاس کی وجہ تو رو رہے نے۔ جگاں دے پیر نے سجے کھبے صحابہ نو پوچھیا پانی کی تو نہیں لبدا، تے میرے نبی نے حسن نو پھڑیا تے اپنی زبان حسن دے منہ پا دیتی۔ میرے حسن زبان نبوت نو چوس دے رہے، پیاس بجھ گئی، پھر حسین نو پھڑیا، حسین دے منہ دے اندر میرے نبی نے اپنی زبان نبوت نو ڈالیا، حسین بھی میرے نبی دی زبان چوس دے رہے۔ اور دنیا دے لوگوں میں دسنا ہے چاہنا، میں انہاں نواسیاں نہ محبت کیوں نہ کراں، انہاں نو اپنے جگر دا ٹکڑا کیوں نہ سمجھا، اپنے ایمان دا حصہ کیوں نہ سمجھا۔ اور جنہاں نو پیاس لگ جائے تے نبی اپنے زبان نبوت انہاں دے منہ پا دے۔ آپ نے فرمایا سی الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ اور دنیا دے لوگوں حسن تے حسین نوجوانہ دے سردار ہونگے، میری فاطمہ نوجوان عورتاں دی سردار ہوئے گی، تے او دے بیٹے جڑے نے او جنتی نوجواناں دے سردار ہونگے، تے نالے بھی کیا جڑے جنت تو پہلے بوڑھے ہونگے، بوڑھیاں دے سردار ابو بکر و عمر ہونگے۔ رضی اللہ تعالی عنہما۔ اور ایک روایت اور یاد آئی، جگہ نے پیر فرماندے نے حسن تے حسین میرے دو پھول نے، کی نے؟
او بولو پھلاں نو سونگی دا انہاں نو مسلی دا نہیں پھلاں نو سونگی دا میرے آقا نے پھل کیوں آکھیا ہے میرے نبی پوری زندگی اپنے پھلاں نو سونگ دے رہے اور انہاں نہ پیار کر دے رہے سبحان اللہ آقا علیہ السلام حضرت اماں جی ام سلمہ دے کرنے آسمان تو فرشتہ ہوندا ہے بارش والا می پان والا تے اللہ نو فرشتہ کہندا ہے اللہ جی میرا اج دل کردا ہے میں زمین تے جاواں تے محمد دی زیارت کر کے آواں سبحان اللہ جگاں دے پیر کوئی فرشتہ ہوندا ہے بارش برسان والا تے آیا بھی پہلی دفعہ زمین تے جگاں دے پیر کو ہوندا ہے تے گھر میری ماں ام سلمہ دا رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام کو آیا ہے تے حضرت حسین آئے نے تے میرے نبی نہ کھیلن لگ پے نے میرے آقا حسن تے حسین نہ کھیل دینے تے حسن تے حسین آمینہ دے لال نہ کھیل دینے سبحان حضرت حسن اے چھاتی تو اوپر نبی پاک نہ مل دے سن تے چھاتی تو تھلے دا تڑ میرے حسین دا نبی نہ ملدا سی نبی دے دعا نواسیاں دے اندر میرے پیغمبر دا پورا عکس موجود سی حسین آئے تے فرشتہ پتہ کی کہندا ہے اللہ دے رسول تھوڑے اس نواسے نو نا دریائے فرات دے کنارے تے تھوڑی امت قتل کر دے گی اگر تسی چاہتے ہو تے میں اس جگہ دی تھوانو مٹی وکھا دیا جگاں دے پیر دیاں اکھاں ڈول پئیاں فرشتے نو کیا مٹی وکھا کربلا دی سرخ رنگ دی مٹی جیڑی ہے وہ لیا کے جگاں دے پیر نو اس فرشتے نے دیتی ہے اے مٹی اس جگہ دی ہے جتھے حضرت حسین تے او دی آل نو ذبح کر دیتا جائے گا حضرت اماں جی ام سلمہ فرما دیا نے وہ مٹی میں ایک شیشی دے اندر بوتل چ پا دیتی تے جدن حضرت حسین شہید ہوئے نے وہ مٹی خون بن جاندی ہے حضرت ام فضل جنہ دا نام لبابا ہے بیان کر دیا نے میں خواب چوینیاں چاند دا ٹکڑا کٹ کے تے میری گود چ آ گیا میں جگاں دے پیر کو نسی نسی جانیاں میں کہنی ہے سونیا آج بڑا اخیر خواب آیا ہے فرمایا کہ ام فضل خواب آیا ہی اے آسمان تو چند دا ٹکڑا جیڑا ہے وہ کٹ کے میری گود چ آ گیا ہے تے فرمایا اے خواب سچی ہو جائے گی سونیا کیویں اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا وہ تیری گود چ آئے گا اللہ نے حضرت فاطمہ نو حضرت حسین عطا کیتے تے ام فضل نے اپنی گود چ پایا پیار پیاں کر دیاں نے تے آقا فرماندے نے ام فضل اللہ نے تیرے خواب نو سچ کر دیتا ہے او جڑا چند دا ٹکڑا تیری گود چ آیا سی تے آنی سے سونیا تھوڑے جسم دا ٹکڑا بھی میری گود چ آیا ہے اے اوہی ٹکڑا ہے دے تو مراد حسین سی تے نبی علیہ السلام نے چکیا تے گود چ پا کے رون لگ پیندے نے زارو کتارا کر ہوئی جاندے نے ام فضل پوچھ دیا نے سونیا محبوبہ رون دی وجہ کی ہے فرمایا میرے کو جبریل آیا ہے انہیں آ کے کیا ہے سونیا تھوڑے نواسے حسین نو کربلا دی زمین تے ذبح کر دیتا جائے گا میں کیا جبریل تیرے کو دلیل کی ہے انہیں کربلا دی مٹی منو لے آ کے دیتی ہے اس سکے بند حدیثاں نے انہاں دے اندر کوئی ضعف نہیں سلسلہ سیاہ دے اندر الموجم دے اندر
علامہ البانی رحمت اللہ علیہ نے نا حدیثاں نو آندا ہے اور دنیا دے لوگو آئیے ذرا غور کیجئے حضرت امیر معاویہ قید رضی اللہ تعالی اچھی کہہ دیو حضرت امیر معاویہ 22 رجب دے اندر 22 رجب اور 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو فوت ہو جاندے نے حضرت امیر معاویہ فوت ہوئے نے انہاں تو بعد ہن مل گئی ہے صدارت کنو ذرا غور کیجئے انہاں دے بیٹے یزید نو تے یزید نے بیعت لینی شروع کیتی ہے آقا علیہ السلام بھی دنیا تو چلے گئے حضرت علی بھی بولو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں حسن تے حسین نو وینا سا مینوں نبی دیاں او کھیڈاں یاد آ جاندیاں سن جدوں آقا علیہ السلام علی دا پیارا فاطمہ دا چین ویڑے وچ نالے نال کھیڈ دا حسین اوے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین حسین پیدا ہوئے تے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں والیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بھین علی دا پیارا تے فاطمہ دا چین رب نے حسین نو کی رتبے عطائے نے دین لئی مبارکاں اے عرشاں تو آئے نے بوئے تے ملائکہ دی لگی ایک لینے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین تے گل سن والی جے حسین میری اکھیاں دی ٹھنڈ تے چین میں حسین وچوں میرے چوں حسین رب دی اے سو میرے نبی دا اے کہنے ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ من احب الحسن والحسین فقد احبنی او لوگو اللہ میں بھی حسن تے حسین نہ پیار کرنا اللہ جیڑا اینا نہ پیار کرے تو بھی اونا نہ پیار کر اور تسی بھی اینا دعا نہ پیار کریا کرو حضرت حسن قید رضی اللہ تعالی نبی دے نواسے نے انہوں نے بھی کوفیاں نے زہر دے دیتا ہے حضرت علی نو بھی شہید کر دیتا ہے فاطمہ دنیا تو چلیاں گئیاں نے میرے نبی دی کلی نشانی حضرت حسین رہ گئے نے یزید نے بیعت لینی کرنی شروع کی تھی یہ لینی مدینے چ پتہ لگ گیا ہے کہ یزید بیعت لے رہا ہے تے حضرت حسین مدینے دے اندر نے اوتھوں سفر کر کے اے مکے پہنچ جاندے نے رجب دا مہینہ اگے رجب دے اگے کی کیڑا مہینہ شبان اگے رمضان اگے ذوالقعدہ اگے ذوالحج 4 مہینے حضرت حسین مکے چ رہے ادھروں کوفیاں دے خط آنے شروع ہو گئے ایک خط آندا ہے 2 آندا ہے حسین تو ساڈے کو تسی کوفے آ جاؤ سانو تھوڑے نہ بڑی محبت ہے بڑا پیار ہے بڑی عقیدت ہے ایک کوفی لا یوفی گل سن لو توجہ دے نال ایک کوفی شیعہ نے جنہ حضرت علی نو شہید کیتا ہے اینا کوفی شیعہ نے حضرت حسن نو شہید کیتا ہے زہر دے کے مارے ہے اے کوفی ان خط لکھنا شروع کر دیندے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو ایک خط ہوندا ہے
دو آتے نے، 1000 آتا ہے، 2000 آتا ہے. میں تے اج پیا پڑھنا سا 18,000 خط کوفیاں نے حضرت حسین نو بھیجے ہے. تے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے چچا زاد پائی مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو دے بھیجیا، جا جا کے کوفے دے حالات جائزہ لے کے آ. مسلم جان لگے نے تے اپنے نکے نکے 2 بچے بھی نال لے جاندے نے. ایک دا نام ابراہیم ہے، ایک دا نام محمد ہے. تے حضرت حسین آندے نے مسلم انہاں بچیاں نو رہن دے، تسی آپ ہی چلے جاؤ تے جا کے مینوں اطلاع کرو کوفے دے کی حالات نے. میرا مسلم کوفے چ پہنچدا ہے تے میرے مسلم دے ہاتھ دے اوتے کوفیاں نے 40,000 کوفیاں نے بیعت کی تھی ہے. او تو گورنر کوفے دا نعمان بن بشیر سی. ادھر یزید نو پتہ لگدا ہے کہ نعمان بن بشیر دے ہوندیاں کوفے والیاں نے مسلم دے ہاتھ دے اوتے 40,000 کوفیاں نے بیعت کر لئی ہے. انہیں نعمان بن بشیر نو معزول کر کے تو عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنر بنا دیتا ہے. عبید اللہ بن زیاد بڑا سخت آدمی ہے، بڑا لعین آدمی ہے. انہیں اودے ہزار سختی کر دیتی ہے، اعلان کر دیتا ہے جنہیں مسلم دے آتے بیعت تو انحراف نہ ہویا، بیعت تو پھریا نہ، اسی انہوں کوفے دے چوک چ کھلار کے انہوں گولی مار دے وانگے. دھمکیاں سنیاں نے جنہ 40,000 کوفیاں نے بیعت کی تھی. انہاں کوفیاں نے بیعت کر کے مسلم بن عقیل کو خط جیڑا ہے حضرت حسین وال توڑ دیتا ہے لکھوا کے. حضرت مسلم بن عقیل نے خط لکھیا، حسین تسی کوفے آ جاؤ، ایتھوں دے حالات بڑے سازگار نے. انہاں نے خط لکھوایا ہے. جدو عبید اللہ بن زیاد ادھروں قاصد مکے نو ٹر پیندا ہے، ادھروں عبید اللہ بن زیاد گورنر بن جاندا ہے. انہاں کوفیاں نے عبید اللہ دیاں دھمکیاں سنیاں تے 10,000 باقی رہ گئے. وہ لوگوں کر دے 3,000 رہ گئے. میرے مسلم نے عشاء دی نماز پڑھائی ہے تے پیچھے 3,000 کھڑے سن تے جدو سلام پھیریا ایک کوفی بھی نظر نہیں آیا. ادو کوئی ٹیلی فون دا دور تے ہے نہیں سی تے فون کر دے بھی نہ آیا جی. قاصد تے ہن ٹر پیا، ادھروں قاصد چلدا چلدا مکے چ پہنچ گیا. مسلم بن عقیل دا خط آیا، حضرت حسین بن علی نے تیاری شروع کر دیتی ہے. حضرت عبداللہ بن زبیر، عبداللہ بن عباس اور دیگر صحابہ دے نے حسین کوفے نہ جائیں، اونا نے اگے تیرے باپ نہ بھی وفا نہیں کی تھی تے تیرے پائی حسن نہ بھی وفا نہیں کی تھی تے اونا تیرے نہ بھی وفا نہیں کرنی. اے کوفی لا یوفی نے اینا چ وفا کوئی نہیں. اوے حسین نبی دا شہر مکہ چھڑ کے نہ جائیں. میرے حسین نے اپنا قافلہ تیار کر لیا، کہنے لگیا میرے کو 18,000 کھاتے توڑے پڑے نے. اے میرے پائی مسلم بن عقیل دا خط بھی آ گیا ہے. انہاں ظالماں نے مسلم بن عقیل نو مکان دی چھت تے چاڑ کے شہید کر دیتا ہے. تے عمر بن سعد نو مسلم بن عقیل آندے نے، اوے عمر کسے طرح مکے پیغام پہنچا دے کہ حسین نو کہہ مکہ چھڈ کے کوفے نہ آئے. ایک کوفی جیڑے نے لا یوفی نے انہاں دے اندر وفا کوئی نہیں. تے عمر ہے میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں نو کسے طرح مکے پہنچا دے. رات دا ٹائم انہاں بچیاں نو کوفے تو باہر چھڈ کے چل کے کریت دے ٹیلے تے بٹھا ہوندا ہے تے رات نو عبید اللہ بن زیاد دے سپاہی گشت کر رہے نے. تے انہاں بچیاں نو ویکھیا، فرمایا او بچیو تسی کون ہو؟ بچے آندے نے اسی مسلم دے لا وارث ہاں بچے، سانو کوئی نہیں مکے پہنچان والا.
کول ماں بھی نہیں کول باپ بھی نہیں سانو کوئی ویرن نہیں اج موڈیاں تے چان والا اے سپاہی دوویں بچے لے جاندا ہے مسلم دے دوواں بچیاں نو بھی شہید کر دتا جاندا ہے انا للہ و انا الیہ راجعون میرا حسین صحابہ دے ڈگن دے باوجود بھی مکے چوں نکلدے نے 82 آدمی نے جنہ دے اندر میرے حسین دی بیٹی سکینہ بھی ہے جنہ دے اندر میرے حسین دی ماں جمی پہن زینب بھی ہے انہاں عورتاں دے اندر میرے حسین دی بیوی شہر بانو بھی ہے انہاں دے اندر نبی دی نواسی زینب بھی ہے اور انہاں دے اندر 6 مہینے دا علی اصغر بھی ہے میرے حسین دا بیٹا نکے نکے بچے نے عورتاں نے مرد نے نوجوان نے جعفر دے بیٹے نے عقیل دے بیٹے نے حضرت حسن دے بیٹے نے حسین دے بیٹے نے علی دے بیٹے نے یعنی میں حسین دے پائی بھی نے ایک قافلہ 82 آدمیاں تے مشتمل ہے چلدا راہ دے اندر پہنچ دے تے اگوں دسن والا دس دے او حسین کوفے نہ جائیں تیرے پائی مسلم بن عقیل نو کوفیاں شہید کر دیتا اونا دے دل تے تیرے نال نے تلواراں یزید دے نال نے حسین کوفے نہ جائیں حضرت حسین نے ارادہ فرمایا لیکن مسلم دے پائی آندے نے اسی ہن اگے ہی جانا ہے اساں واپس جانا بولو میرے حسین چل دے 2 محرم نو کربلا دے میدان چ پہنچ جاندے نے کربلا دے میدان دے اندر پہنچے نے ذرا غور کیجئے ادھروں عبید اللہ بن زیاد نو پتہ چلدا ہے اللہ اکبر کبیرہ اے جڑا مکے تو کوفہ 1470 کلومیٹر ہے 3 دن دا سفر طے کر کے میرا حسین 2 محرم الحرام نو کربلا دے میدان چ پہنچ جاندا ہے تے ادھروں عمر بن سعد نو 4000 دا لشکر دے کے میدان کربلا دے اندر بھیج دیتا ہے ذرا غور کیجئے خیمے لگ جاندے نے عمر بن سعد آندا ہے عمر نو حسین آندے نے عمر تو ساڈا رشتہ دار بھی ہے ساڈا عزیز بھی ہے گل سن لے دھیان دے نال میں آپ نہیں آیا مینوں انہاں کوفیاں نے آپ بلایا اے میرے کول خط موجود نے اے فلاں نے لکھیا اللہ اکبر کبیرہ گل بڑی دھیان نہ سنن والی ہے عبید اللہ بن زیاد نے اینو بھیجیا لیکن لڑن واسطے تیار نہیں پچھوں شمر جل جوشن نو بھیجیا اے آندا عمر کی گل لڑدا کیوں نہیں فرمایا نبی دا نواس ہے فاطمہ دا جگر گوش ہے علی دا بیٹا ہے عمر دا دل نہیں کردا کہ نبی دے خان وادے دے نال لڑے حضرت حسین میدان کربلا دے اندر آندے نے 3 شرطاں نے میریاں پہلی شرط ہے مینوں تسی واپس مکے جان دیو دوسری شرط ہے منو سرحدات تے نکل کے لڑن دیو تیسری شرط ہے منو یزید نہ براہ راست جا کے مل دیو اے شمر آندا ہے خبیث آدمی ہن تے حسین پھس گیا ہے ایتھوں واپس بھی نہ جائے تے ایتھوں یزید دے کول بھی نہ جائے اینو کربلا دے میدان چی مار دیو آواز آؤندی ہے حسین کدی تم مدینے والا حسین کہلوانا سے کدی تم مکے والا حسین کہلوانا سے آج تو بعد تو حسین کہلوائیں گا تے کرب و بلا والا کہلائیں گا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ ذرا غور کیجئے خیمے لگے نے
چلدیاں چلدیاں 7-8 محرم آ جاندی ہے تے میرے حسین نے بڑا لمبا چوڑا خطبہ دیتا ہے، پانی بند کر دیتا جاندا ہے، فرات دے کنارے دے اتے پیرے لا دیتے جاندے نے، صحیح سکا سکے بند سنتاں نہ موجود ہے، 3 دن پانی بند رہا ہے، کنے دن؟ میں کہنا حسین دا پانی 3 دن بند رہا ہے، اے بھی مظلوم ہے، میں تے انہوں بھی مظلوم مننا، اے دے واسطے ٹی وی بھی کھلے نے، اے دے واسطے سبیلاں بھی لگ رہیاں نے، اے دے واسطے ہر چیز کھلی ہے، اے بھی مظلوم ہے، تے جدہ مدینے 40 دن پانی بند رہا ہے انہوں گالاں کیوں کھڑنا ہے؟ او دے تو وڈا مظلوم کون ہے جدہ 40 دن پانی بند رہا ہے؟ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہیں دن کوفیو، اے خط فلانے نے لکھیا ہے، اے فلانے کوفی نے لکھیا ہے، اے فلانے لکھے نے، تے گو خبیث آندے نے لہے ہونگے۔ حضرت حسین نو بلان والے بھی کوفی شیعہ، ذبح کرن والے بھی کوفی شیعہ، تے ماتم کرن والے بھی کوفی شیعہ۔ جس طرح نبی یوسف نو کھوج سٹن والے بھی یوسف دے پرا تے واویلا کرن والے بھی، اینا ظالمہ نے حضرت حسین بن علی رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ آندے نے ظالموں فرات دے کنارے تے پیرے لا دیتے جے، پانی بند کر دیتا جے، بنی ہاشم دا پانی بند کر دیتا ہے۔ ادھروں ویکھ لے سب تو پہلے میدان کربلا دے اندر شیعہ دیاں 11 کتاباں دا حوالہ ہے، 1 2 4 نہیں، کنیاں کتاباں تے امام کنے نے 12، وہ بولو امام کنے نے 12، 12واں امام بھی غیب، ساڑھی 12ویں کتاب بھی غیب، 12 کتاباں دا حوالہ اگر حوالہ نہ ہوئے میں پوری زندگی منبر تے چلنا چھڑ دیاں گا، مسلک اہل حدیث چھڑ دیاں گا۔ اگر حوالہ موجود ہے پھر یا اپنا عقیدہ چینج کر یا اپنی کتاباں نو اگلا دے۔ کربلا دے کسے سنانے، کربلا دیاں کہانیاں بنا بنا کے سنانے، کربلا دے میدان دے اندر سب تو پہلے جنہیں شہادت دا جام نوش کیتا ہے او ابو بکر بن علی ہے، بعد دے اندر جنہ شہید ہویا ہے او عمر بن علی ہے، پھر عثمان بن علی ہے، پھر انہاں تو چوتھے نمبر تے جڑا شہید ہویا ہے وہ ابو بکر بن حسن ہے، عمر بن حسن ہے، عثمان بن حسن ہے، جڑا 7ویں نمبر تے شہید ہویا ہے وہ ابو بکر بن حسین ہے، عمر بن حسین ہے، عثمان بن حسین ہے۔ اللہ دا نام کیوں نہیں لیندہ شہداء کربلا کے اندر؟ اگر میرے علی نو ابو بکر و عمر نہ پیار نہیں سی اپنے پوتے تے پتران دے نا کیوں انہاں دے نا تے رکھے؟ وہ بولو تے صحیح، کدی کہے بندے نے اپنے بیٹے دا نا ابو جال بھی رکھے ہے؟ بولو کی ہویا جی؟ کیوں نہیں رکھ دے؟ وہ کافر بے ایمان سی، جڑا دشمن ہوئے ہو دے نا تے اپنے بچیاں دے نا رکھ دے ہو، بولو تے صحیح۔ تیریاں 7 کتاباں نہیں بلکہ علامہ صاحب نے 12 کتاباں دا حوالہ لکھیا ہے۔ جے علی نو عمر نہ دشمنی سی پھر جوان بیٹی دا رشتہ کیوں دیتا؟ جے عثمان نہ دشمنی سی تے حضرت عثمان نو 6 رشتے حضرت علی نے دیتے نے اپنے کرو۔ یہ ٹاپک ایک علیحدہ ہے کہ رحماء بینہم، انہاں دیاں آپا چکرابت داریاں کی سے۔ ایسرا لاشے پے میں
حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا معصوم بچہ چکے ہے جدا نا علی اصغر 6 مہینے دی عمر ہے. اس طرح چک کے کوفیاں دے سامنے لے آندے نے آندے نے کوفیو ساڈا تے قصور ہے اس بچے دا کی قصور ہے. ایک ظالم نے تیر ماریا علی اصغر دی حلق چ لگدا ہے میرے حسین نے اسرا کر کے تیر پٹیا خون دی تتیری چل دی ہے اسرا اپنے ہاتھ تے خون لے کے تان اڑا کے کہندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی تیرے رستے چ دے چھڑی. میرے دوستو ذرا غور کرو نا اے ویکھ لینا قبر نکی جئی کڈ حسین اصغر نو داپ دفنا دیتا لے مال کا کچھ رکھیا نہیں پلا چاڑ حسین وفا دیتا. قبر نکی جئی کڈ حسین اصغر نو آپ دفنا دیتا لے مال کا کچھ رکھیا نہیں پلا چاڑ حسین دکھا دیتا. علی اکبر بھی شہید ہے علی اصغر بھی شہید اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. تو آج پیٹنا رونا گریبان چاک کرنا رخسار پیٹنا چھریاں مارنا ڈرامے کرنا واویلا کرنا ماتم کرنا ایس کتاب دے اتارن والے دی قسمیں اسلام دے اندر ماتم جائز نہیں تے جے جائز ہوندا تے میرا حسین جان لگیا وصیت ضرور کر کے جاندا. اور جو جوان صبر دا سبق دیتا ہے حضرت حسین نے ماتم دا سبق نہیں. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین. لاشیں بکھرے پئے نے اے ویکھ لینا یہ ظالم ہوندا ہے جدا نا سنان بن انس ہے میرے حسین نو وار کردا ہے دجا لانتی ہے زرا بن شریک ہے جنہیں کئی وار کیتے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جان لگے نے تے اپنی بہن نو ملدے نے زینب نو آندے نے میری ماں جمی پین زینب آ نظرہ توجہ نہ سن لے میرے حسین دیاں وسیعتاں کی نے آندے کی نے آ گل سن والی ہے سارا میدان لاشا نہ اٹے ہے میرے حسین خیمے دے اندر آندے نے تے اپنی ماں جمی پین زینب نو تے شہر بانو اپنی بیوی نو تے اپنی بیٹی سکینہ دیگر عورتاں نو وسیعت کر دینے وسیعت کی ہے اے تیری کتاب جلاء العیون دا حوالہ ہے آندے نے اوسی کن اذا انا قتلتو فلا تشکن تشکنی علیہ جیبن ولا تلتمن علی حدن ولا تخدشن علی وجہن فرمایا نہیں میری ماں جمی پہن زینب میں شہید کر دیتا جاواں میرے تو بعد اپنا رخسار نہ پٹی اپنا گریبان چاک نہ کری اپنے منہ زخمی نہ کری میرے جان تو بعد پٹنا نہیں ایویں صبر کر کے وکھائی جویں ماں فاطمہ نے نانے دی میت تے صبر کر کے وکھایا سی. میرے بھائی آقا فرماندے نے بخاری دی حدیث ہے لیس منا من ضرب الخدود وشق الجیوب وداب داو الجاہلیہ اور جیڑا بندہ
اپنے رخساراں نو پٹدا ہے، اپنے والاں نو نوچدا ہے، گریبان نو چاک کردا ہے۔ آقا فرماندے نے او ساڈے وچوں ہی نہیں۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ ماں جمی پین نو پیار دیندے نے، اپنی بیٹی سکینہ نو ملدے نے، میرا حسین نکلدا ہے۔ گل سنن والی جے، ایک زخم نہیں، دو نہیں، تین نہیں، محدثین نے لکھیا ہے میرے حسین نے کربلا دے میدان چ بھی نماز چھڈی۔ او اچھی بولو، تے اج دے انہاں ملنگاں نے کدی چکھی؟ تے چرس دا سوٹا لاندا ہے، بھنگ دا پیالہ پیندا تے یا حسین کہندا تے یا علی مدد دے نعرے ماردا ہے۔ رب کبریا دی قسم جیڑا تیرا مسلک ہے اے آلے نبی دا مسلک ہے ہی نہیں۔ میرے حسین نے کربلا دے میدان چ یا علی مدد دا نعرہ ماریا ہے؟ او بولو تے صحیح۔ نجف اتھوں نال ہی سی، کربلا دے نال ہی سی جتھے حضرت علی دی قبر رضی اللہ تعالی عنہ۔ میرے حسین نے یا علی مدد نہیں آکھیا بلکہ غوث اعظم کیا تے رب ذوالجلال نو کیا۔ تیریاں کتاباں چ لکھی ہے حضرت حسین جدو میدان چ لڑن واسطے گئے آندے نے اللہ مشکل کشا بھی تو ہوئی ہے، حاجت روا بھی تو ہوئی ہے، مختار کل بھی تو ہوئی ہے، غوث اعظم بھی تو ہوئی ہے۔ اگر مدد منگی ہے حسین نے اللہ کو منگی، علی کو نہیں منگی۔ جے علی دا بیٹا علی کو مدد نہیں منگتا تو یا علی مدد دا نعرہ کیوں مارنا؟ میرے علی دے ہوندیاں ایک قافلے والے نے کیا یا علی مدد، علی نے زندہ ہی خندق سٹ کے جلا دیتے۔ فرمایا تو ہم میرے بارے چکیتا رکھیا کہ میں مدد کرنا؟ یہ بھی تیری کتاب دا حوالہ ہے، میری دا نہیں۔ اور میرے علی نے کدی پنگا کوٹھیاں نے؟ معاذ اللہ۔ اور بولو تے صحیح، علی نے کدی گدرے پائے نے؟ علی نے کدی گھنگرو بنے نے؟ اور بولو تے صحیح، علی نے کدی ٹل پائے نے؟ پکیاں قبراں بنائیاں نے؟ حضرت علی نے قبراں تے اچھاڑے چارے نے؟ حضرت حسین نے دودھاں دیاں سبیلاں لائیاں نے؟ حضرت حسین نے کھیراں پکا کے غیر اللہ دے ناں دیاں ونڈیاں نے؟ حضرت حسین نے شربتاں دیاں دودھاں دیاں سبیلاں لائیاں نے؟ اور بولو تے صحیح۔ ہائے ہائے ہائے، جا اپنیاں کتاباں چوں اپنے 12 اماماں دے کولوں 12واں دے غار چے اپنے 11 اماماں دے کولوں جیڑا مذہب تیرا ہے تو اے مذہب ثابت کر دے۔ رب کبریا دی قسمیں اس ذاکر نو میں اپنی گاڑی جڑی انعام دے اندر دے دیا۔ تو اپنی اذان ثابت کر علی دے کولوں، حضرت حسن حسین کولو، عباس کولو اپنی اذان ثابت کر، تو اپنا کلمہ ثابت کر۔ جا میرا اعلان ہے، تو اپنا ماتم ثابت کر دے نبی دے اہل بیت دے وچوں کسے کولو، نبی دے کسے اہل بیت دے وچوں کسے نے ماتم کیتا ہے؟ ظالمو، حضرت حسین دے خانوادے نو ذبح کرنے والے آپ، بلان والے آپ، خط لکھن والے آپ، پھر اتے پٹن تے روڑ والے بھی آپ۔ حضرت یوسف دے پراواں نے کھوج یوسف نو سٹیا تے جانور ذبح کر کے کرتے نو خون لا لیا ہے۔ 11 میل چپ کر کے 12ویں میل چ قدم رکھیا تے سر تے باواں رکھ لئیاں۔ کھڑن والے آپ نے، کھوج سٹن والے تے واویلا کرن والے۔ وَجَاءَهُمْ عِشَاءً يَبْكُونَ۔
ایتھے بھی 11 مہینے چپ کر کے 12ویں مہینے چ منجیاں بولو اے جی محرم سوگ دا مہینہ یہ شادی نہیں کرنی چاہیے بولو تو ہی بھی نہیں کر دے تو ہاں بھی نمبچے ہی نہیں تھی کشف الغمہ فی معرفت الائمہ منتہی العمان نہج البلاغہ جلاء العیون 4 کتاباں ناول شیعہ ذاکر لکھدا ہے کربلا دے میدان چ قاسم دی شادی حضرت سکینہ نہ ہوئی تے مہندیاں بھی لائیاں گئیاں میں کہا پانی پین نو تے لبدا نہیں مہندیاں کھولن واسطے لب گیا ہے میرے وڈیرے بھی یہ گل کہندے رہے نے اج میں بھی کہہ دینا اور محرم دے مہینے چ شادی کرنا کوئی گناہ نہیں حضرت فاطمہ دی شادی حضرت علی نہ محرم دے اندر ہوئی ہے جاؤ میرے نبی نے اپنی بیوی حضرت صفیہ دے نال نکاح کیتا ہے 7 ہجری دے اندر محرم دے مہینے چ تے حضرت عثمان دے نال اپنی بیٹی ام کلثوم دا نکاح نبی نے نہیں کیتا آسمان تو جبریل آئے نے سونیا عثمان دے آنسو رب کولو برداشت نہیں ہوئے اسی عرشاں تے ام کلثوم دا نکاح عثمان نہ کر دیتا ہے اور رب نے جدو ام کلثوم دا نکاح عثمان نہ کیتا ہے مہینہ محرم دا بڑی عجیب جی بات ہے مہینہ سوگ دا میں کہا جس مہینے جو نواسا گیا ہے او مہینہ تے سوگ دا تے جس مہینے جو نبی حضرت حسین دا نانا گیا وہ کیوں سوگ دا نہیں وہ بول دے نہیں کی ہویا جی پر شیطان بھی بڑا لانتی ہے انہیں نواسے دی موت تے ماتم کرا چھڑیا ہے تے نانے دی پیدائش دے اتے انہیں پنگڑے پوا چھڑے نے اور پھر ٹیکنیکل لاہوریو بات سن لو ٹیکنیکل جڑی کسے کو نہیں سنی یکم محرم ہے تے سوگ ہے یکم محرم ہے تے سوگ شروع ہو گیا یکم محرم نو حسین زندہ نے سوگ شروع ہوئے 2 محرم نو حسین زندہ نے سوگ شروع ہوئے 3 محرم نو حسین زندہ نے سوگ شروع ہوئے 10 محرم نو حسین شہید ہو گئے سوگ بھی ختم ہو گیا تے نالے پہلے نمبر تے سوگ مرد واسطے ہوندا ہی نہیں او بولو تے صحیح عام بندہ فوت ہو جائے 3 دن دا سوگ ہے اگر عورت دا بھائی فوت ہو جائے باپ فوت ہو جائے او دے واسطے کوئی سوگ نہیں 3 دن تو ود اگر عورت دا خامد فوت ہو گیا ہے پھر عورت دا سوگ 4 مہینے 10 دن ہے سوگ دا مطلب کیجئے کہ عورت بناؤ شنگار نہ کرے میک اپ نہ کرے اپنا پردہ نہ لائے کر دی 4 دیواری چو باہر نہ نکلے اے سوگ ہے ویکھو نا آج جگہ جگہ تے کتے دودھاں دیاں سبیلاں نے شرم نہیں آؤدی حضرت حسین دا خان واتا شہید ہویا تے تو سبیلاں لانڈے ہیں یہ مطلب تینوں خوشی ہوئی ہے حسین دے شہید ہون دی پھر سوگ تے کوئی نہ نبی علیہ السلام نے 10 محرم نو روزہ رکھیا کہ نہیں بولو تے سے جنہ آج روزہ رکھیا ہے انہاں ہی نبی دی شریعت نو اپنایا ہے بول دے نہیں تے جڑے سبیلاں لانڈے نے بدو لوگ نے انہاں نو کوئی دین دا پتہ نہیں حضرت حسین قید رضی اللہ تعالی عنہ نو 33 زخم نیزیاں دے لگ دینے تے 34 زخم تلواراں دے لگ دینے میرا حسین ڈگ پیندا بہن آؤندی ہے ویرے دا لاشا کٹیا پیا اے سنان بن انس جیڑا لانتی ہے میرے حسین دے سینے تے چڑھ جاندا ہے تے میرے حسین دا سر جیڑا وہ قلم کر دیندا ہے ویر نو ویکھیا لاشا ویکھیا پین دی چولی خالی ہو گئی او لوگوں پیار دین والا کوئی نہیں رہا اینا پیناں نو ویراں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے
بڑے پیار ہوتے نے، اے بہنا منہ چک چک کے ویندیاں نے ساڈا بھائی ساڈے دروازے تے آئے گا، ساڈا ویر آئے گا۔ جدن انہاں نوں پتا ہوئے انہاں دا دھیان دروازے تے رہندا ہے، انہاں بہناں نوں ویراں نال بڑیاں وفاواں ہوندیاں نے، پیار ہوندے نے۔ اج بہن دی چولی خالی ہو گئی، ایک کوئی پیار دین والی شخصیت حسین سی جو بھی دنیا تو ٹر گیا ہے۔ شالا ویر نہ وچڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دا ویر نہیں کوئی انہ کی دنیا تو لینا۔ شالا ویر نہ وچڑن پینا دے، نہ ہون نماریاں پینا، جنہ پینا دا ویر نہیں کوئی انہ کی دنیا تو لینا۔ اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما۔ اللہ اس مجمع جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما۔ اچھی کہہ دو آگے، میرے حسین دا سر تھال چ پایا جاندہ ہے، بعد نے لکھیا نیزے تے ٹنگیا جاندہ ہے، تے 30 کلومیٹر دے فاصلے تے او لوگوں کوفہ ہے، تے نال میرے پیغمبر دے نواسے دی بیٹی سکینہ بھی ہے، بہن زینب بھی ہے، شہر بانو بیوی بھی ہے، نال عورتاں بھی نے، ایک کوئی بچیا ہے جنہوں بیمار کربلا کیا جاندہ ہے۔ اے کون ہے؟ میرے حسین دا بیٹا زین العابدین ہے، انہوں علی کیا جاندہ ہے۔ اے بڑا متقی پرہیزگار سی، اے بیمار سی، اے ہی بچیا ہے۔ ہن ذرا غور کرنا، بہن دے سامنے سر نیزے تے ٹنگیا ہوئے گا تے اس بہن دی جان تے کی بیت دی ہوئے گی۔ اے جاندہ ہے کوفے دے اندر، انہیں جا کے سر عبید اللہ بن زیاد دے سامنے رکھ دیتا ہے، تے بخاری دی حدیث ہے عبید اللہ بن زیاد حضرت حسین دے نہ ہوٹھا تے سوٹیاں مار دے۔ اے دے حسن دیاں تعریفاں کردہ ہے، گلاں کردہ ہے، تے نبی دا ایک بڑھا صحابی ہے، اے دی عمر 80 سال دی ہے، حضرت انس کول کھلوتے نے، آندے نے عبید اللہ اے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار، جنہ ہوٹھا نو آمینہ دلال چوس دے۔ اے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار، حدیث بخاری دیجئے۔ انس آندے نے اوے عبید اللہ بن زیاد اے نہ ہوٹھا تے سوٹیاں نہ مار، اے نہ ہوٹھا نو آمینہ دلال چوسیا کردہ سی، اس زبان نو موج پا کے میرا محبوب چوسیا کردہ سی۔ اللہ اکبر کبیرہ۔ اے جڑا ظالم عبید اللہ بن زیاد اے نے میرے حسین دی توہین کیتی ہے، جدو اے مرد ہے تے دی لاش پئی ہے بغداد دے اندر، ایتھوں دی سپ وردہ ہے تے دوسری ناصرہ نکل آؤندہ ہے، پھر وردہ نکل آؤندہ ہے تو سپ کہندہ ہے جڑا نبی دے خانوادے دی توہین کردہ ہے او دا دنیا چوی انجام ہے ہی ہوندہ۔ اے کوفی جڑے نے لا یوفی اے نہ رونا شروع کر دیتا ہے، تے حضرت زینب آندیاں نے اور ظالموں میرے ویر نو قتل کرن والے بھی تسی ہو، بلان والے بھی تسی ہو، تے پٹن والے بھی تسی ہو، شالا تسی قیامت تک میں پٹ دئی رہو۔ حضرت نبی دی بیوی کوئی زندہ سی، باقی ساریاں امہات المومنین فوت ہو گئی نے۔ حضرت اماں جی ام سلمہ زندہ نے، انہاں نو مدینے دے پتہ لگدا ہے کہ حسین نو شہید کر دیتا گیا ہے، تے اماں جی ام سلمہ کہندیاں نے جنہ حسین نو شہید کیتا ہے قتل کیتا ہے اللہ انہاں دے کراں نو اگ نہ پر دے۔ اماں جی ام سلمہ کہندیاں نے میں اپنی اکھاں نہ ویکھیا ہے حسین دی وفات تے جن وی روندے سنے نے۔
ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੂਫੇ ਤੋਂ ਦਮਿਸ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਇਥਰ ਜਿਹੜਾ ਹੈ ਦਮਿਸ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਅਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਅਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ ਆਂਦਾ, ਓਏ ਅਬੈਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ਿਆਦ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਨਬੀ ਦਾ ਨਵਾਸਾ ਤੇਰੇ ਕੋ ਆਏ ਡਾਇਰੈਕਟ ਮੇਰੇ ਕੋ ਆਉਂਦਾ ਹੀ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਕਿਹਾ ਉਹਦਾ ਸਰ ਕੱਟ ਕੇ ਥਾਲ ਚ ਪਾ ਕੇ ਮੇਰੇ ਕੋ ਕੱਲੀ, ਇਹ ਕੀ ਜ਼ੁਲਮ ਕਰ ਦਿੱਤਾ ਹੀ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਕਿਹਾ ਕਿ ਨਬੀ ਦੇ ਨਵਾਸੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਈ, ਇਹ ਕੀ ਨੇਰ ਮਾਰਿਆ ਹੀ। ਇਹ ਫਿਰ ਚੰਦ ਦਿਨ ਉੱਥੇ رہے نے۔ بعض نے لکھیا ہے کہ حسین دا جڑا دھڑ ہے وہ میدان کربلا دے اندر ہی دفن کر دیتا گیا ہے تے آپ دا سر جڑا وہ دمشق دے اندر دفن کیتا گیا ہے۔ بعض نے کہا مدینے دے اندر دفن کر دیتا گیا ہے۔ ایک قافلہ چند دن اوتھے رہندا ہے، انہاں دی مہمان نوازی کیتی جاندی ہے، انہاں نوں واپس پھر مدینے پہنچایا جاندا ہے۔ یہ جے واقعہ کرب و بلا، کرب دا معنی مصیبتاں ہی مصیبتاں نے، دکھ ہی دکھ نے، پریشانیاں ہی پریشانیاں نے، ابتلاواں ہی ابتلاواں نے۔ اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور کرو، حضرت حسین دے سکے نعرے نہ ماریا کر، مسلک اہل حدیث نوٹ کر لے، مسلک اہل حدیث دی پکار للکار تے غور کرنا، علی دا عقیدہ بھی اپنا، حضرت حسن دا عقیدہ اپنا، حضرت حسین دا اپنا، حضرت عباس دا اپنا، اور میرے دوستا انہاں دا عقیدہ اپنا جڑے کام تو کر رہا ہے میرے پیغمبر دے انہاں نواسیاں بھی نہیں کیتے تے علی دے دماد علی نے بھی نہیں کیتے۔ رضی اللہ تعالی۔ میں اس بندے نو بے ایمان سمجھنا جڑا بندہ حضرت حسن حسین دی شان دا منکر ہے۔ وہ بولو بے ایمان ہے، اونچی بولو۔ نبی دے نواسیاں دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرمے، حسن حسین دی جتی میرے سر دی پگ ہے، کون کہندا ایسی؟ لیکن میں تے ماننا حسن نو ماننا، حسین نو ماننا، علی نو ماننا، لیکن تو بھی تے کہنا میں ابو بکر نو ماننا، تو بھی تے کہنا میں عمر نو ماننا، تو بھی تے کہنا عثمان نو ماننا۔ سارے رولے ہی نہ شیعہ دی وجہ تو میں کہنا ابو بکر و عمر جنتی ہے، کہہ تو بھی تو میں کہنا علی حسن حسین فاطمہ جنتی ہے، تو بھی تو کہنا ابو بکر و عمر حضرت عائشہ جنتی ہے، تو کیوں نہیں کہندا؟ اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ سانو صحیح معنیٰ دے اندر نبی دے اہل بیت دا عقیدہ اپنان دی بھی توفیق عطا فرمائے، اور اے صحیح سند دے نال جڑا واقعہ کرب و بلا میں تساں احباب دے سامنے بیان کیتا ہے، یہ دے اندر کوئی کسی قسم دی کچی پیلی گل نہیں کی تھی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ سارے ساتھی مسجد دے نال تعاون کرو، جنریٹر اجے تک نہیں آیا تو اج بھی بس جنریٹر ملیا نہیں چھٹی دی وجہ تو میں دعا ہی کردا رہا اللہ بجلی نہ بند کری، جے بجلی بند ہو گئی تو ساڈی بجلی بند ہو جانی۔ السلام حضور صلی اللہ علیہ وسلم دے نواسے دا واقعہ بیان ہوا ہے۔ میرا ایک نواسا، دو نواسیاں، ایک پیدائشی بیمار، ایک دیو پہلا تھا، ایک دیو پہلا گیارہ تھا، ایک بچہ پہلا تھا میرا ہوا۔ اللہ اس دعا ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے بھی کہ ساتھی نے رکا لے ہے، میری والدہ نو فالج ہو گیا ہے، اللہ بھی شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ بھرے پرائے میمری کارڈ جڑے نے باہر تھانوں مل سکتے ہیں، جہدے اندر ساڈے خطبات جمعہ دے مضمون بھی نے،
ایک کارڈ دے اندر 60 خطاب نے، ایک سے 100 نے، 130 نے، یہ چلتے بھی ہے نا۔ آہو بچیاں میرے نال آئیاں نے تھلے نے، ایک 13 سال کی، ایک 11 سال کی ہے، ایک 5 سال کا بچہ ہے۔ وہ پیدائشی بیمار نے، نے کوئی کارڈ نہیں چلتا تیرا۔ وہ روٹی نہیں کھاتے، صحیح۔ انہوں نے نام لے کے دعا کرا دی۔ ہے جڑیاں دودھ دیاں سبیلاں لائیاں جاندیاں نے نا، یہ نظر حسین تے نظر فلان فلان، یہ ہے جی ہاں نظر اللہ دے نیاز حسین، یہ جائز نہیں، یہ نہیں پینا چاہیے، پرہیز کرنا چاہیے۔ کر دینا ہے بزرگاں دے 2 نواسے تے نواسی بیمار نے پیدائشی طور تے اللہ انہوں نے شفا عطا فرمائے۔ ایک نواسا، 2 نواسیاں بیمار نے پیدائشی طور تے اللہ انہوں نے شفا عطا فرمائے، صحت عطا فرمائے، اللہ انہاں بزرگاں نو بھی صحت عطا فرمائے۔ چودھری نوید صاحب دے والد نو فالج ہویا ہے، دعا کرو اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ جنہ جنہ دے والدین بیمار نے، کوئی ساتھی بھی تعاون کرن تو بغیر نہ جائے، بلکہ تھوڑا تعاون کرنا چاہیے، چاہ کے جنریٹر دا انتظام ہوئے تو یہ جنہ چر انشاءاللہ قرآن سنایا جائے کرے گا نا، یہ سارا ثواب اس بندے دے کھاتے ہی لیا جائے گا جڑا جنریٹر لے کے دے گا۔ یہ میں تھوڑا دس دیتا ہے، جنریٹر جنہیں لے کے دینا ہے وہ دے کھاتے ہی سارا ثواب ہونا ہے۔ تو پیسے کٹھے ہو گئے نے 2.5-3 لاکھ روپیہ، باقی کو تھوڑے ہی پیندے نے، تو وہ کہ ساتھی نو اللہ توفیق دے دے تو آج جمعے کھلو کے کہہ دے باقی میں پا دینا۔ ہاں نماز دا اوپر انتظام ہے، جڑے ساتھی ایتھے جگہ یعنی کہ تھوڑ جانی ہے، جنہیں تو کٹھے ہو کے بیٹھے ہو، تو جڑے باہر بیٹھے نے اوپر چلے جاؤ، اوپر بھی ہے جگہ انتظام ہے، تو اتنے بھی بھر گئی، اتنے بھی بوکے، باہر نہیں تمبو شمبو لائے۔ ہاں جی ہن تیسری منزل بنان دا سوچئے، جنریٹر تو بعد جنگل چ منگل لگا ہے، واقعی بابا جی کہہ رہے ہیں جنگل چ منگل لگا ہے۔ اللہ ساڈے بابے نو یار لے جے مکے چھتی، کہہ دو آمین یار۔ انہاں دوہاں جیاں نو اللہ لے جے، بڑا تڑپدے نے بابے ہوری کہ اللہ مینوں چھتی مکے لایا۔ محبت ہوندی ہے نا، جنہ چر بندہ ویندا نہیں ادو تڑفدا ہے، تے جدو ویہ ہوندا پھر ترسدا ہے کہ اللہ ہن کیڑے ویلے جانا ہے، بول دے میں۔ ہاں شیخ عمران صاحب ساڈے ایک دوست نے ملتان تو، جنہاں مینوں حج کرایا ادکاں، بڑا VIP طریقے دا، وہ دیاں 2 بیٹیاں ہی نے، دعا کرو اللہ انہوں نے 100 والے بیٹے عطا کرے۔ اللہ جنہ جنہ نو بیٹیاں دیتیاں نہیں انہوں نے اللہ نیک بیٹے دے دے۔ اللہ جس کئیاں دے روزے نے، اکثریت لوکاں نے روزے رکھے نے، اللہ جنہیں آئے نہیں نا، جنہ دیاں بیٹیاں نے اللہ انہوں نے نیک بیٹے دے دے۔ بھائی حفیظ صاحب نے ساڑھے بڑے پیارے بھائی نے، انہاں دیاں بھی 3 بیٹیاں نے، اللہ بیٹا بھی انہاں نو دے دے۔ اس طرح اور جڑے دوست نے ایسے مجمع بیٹھے بے اولاد نے، اولاد کوئی نہیں، مال ہے، کاروبار ہے، اللہ جنہیں بے اولاد نے، کوئی میری بہن دی گود اولاد دے میوے تو خالی، اللہ نیک اولاداں عطا کر دے۔ اللہ ساڑھے بچیاں نو نیک بنا۔ بھائی شفاء اللہ سخیرہ صاحب، حاجی عبدالقیوم صاحب، بابر ظہور صاحب، بھائی رمضان صاحب، اس طرح بھائی ریاض صاحب اور دیگر رفقا ساڈے ایک پھالا لے بیلی نے بڑا پیار کرتے ہیں، انہاں دی والدہ واسطے دعا کرو اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اس طرح اور بھی جتنے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں آج کثیر تعداد دے اندر او کتھوں تک گڈیاں دی لین لگی ہے، اللہ یہ جنہیں آئے نہیں تیرے قرآن واسطے آئے نے، نبی دے فرمان واسطے آئے نے، اللہ انہاں سارے دا ہونا قبول فرما۔ میرے واسطے نہیں تسی آئے، تسی اللہ دے قرآن واسطے آئے ہو، نبی پاک دے فرمان واسطے آئے ہو۔ میں تے کچھ بھی نہیں، میں تے ناچیز گناہگار بیکار بندہ ہاں، وہ دے اگے کچھ کوئی چیز نہیں ہے، لیکن اللہ نے تھوڑے دلاں دے اندر محبت پائی ہے قرآن دی، حدیث دی اور میری، اللہ انہاں سارے دا ہونا قبول فرما۔ انہاں دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں اللہ دور کر دے۔ اللہ جنیاں میریاں ماواں بہناں بیٹیاں، جنہیں میرے بھائی دوست احباب بچے آئے،
اللہ انہاں سارے نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما، اچھی کہہ دو آمین۔ اللہ نبی دے ہاتھ حوض کوثر دا پانی نصیب فرما، نبی دے جنڈے لوائل حمد تھلے جگہ نصیب فرما، میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما، اللہ میدان محشر دیاں سختیاں کولو محفوظ فرما۔ اللہ جنہیں میرے بزرگ بیٹھے نے کرسیاں دے بیمار نے، اللہ انہاں نو شفاواں عطا فرما۔ اللہ میرے بزرگاں نو فالج دا اٹیک ہویا ہے، انہاں کو ہوش نہیں، اللہ میرے بزرگاں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ میرے ابا جی نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میری ساس صاحبہ دنیا تو چلیاں گئیاں، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ جنہاں دیاں اہلیہ بیمار نے، اللہ انہاں نو شفاواں عطا فرما۔ میرے اللہ جنہاں دے عزیز و اقارب اسپتالہ کرہنج بیمار نے، اللہ شفاواں عطا فرما۔ اللہ یہ سارے خزانے تیرے کول نے، دنیا دا ہر خزانہ تیرے کو موجود ہے، اگر اسی تیرے کو مانگنے ہیں تے سانو دے چھڑے گا تے تیرے خزانے چ کوئی کمی تے کوئی نہیں ہونی۔ تو کہیں نا پوری کائنات مل کے منگے، ہر بندے نو مخلوق نو دی تباہ دے مطابق دیاں تے میرے خزانے چ اتنی کمی بھی نہیں ہوندی جس طرح سوئی سمندر چ ڈوب کے کڈ لئی جائے۔ تے اللہ اج جنے آئے نہیں 10 محرم ہے، اللہ اے محرم دا مہینہ رمضان تو بعد تینوں بڑا ہی پیارا ہے۔ اللہ ساڈی اج دعا ہے، ساڈیاں دلی تمنا آرزو اللہ پوریاں کر دے۔ اللہ ساڈے کاروباراں چ برکت پا دے، اللہ غیب دے خزانیاں چ اللہ ساڈیاں مدداں فرما، اللہ ساڈے رزقاں دے اندر برکات نازل فرما۔ اللہ جنہیں میرے دوست میرے نال پیار کرن والے سب دے کاروباراں چ برکتاں عطا فرما، سب دیاں کاروباری پریشانیاں دور فرما۔ اللہ کو اولاد دی وجہ تو پریشان، کوئی کاروبار دی وجہ تو پریشان، کوئی کس طرح پریشان، اللہ انہاں سارے دیاں پریشانیاں دور فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اگلے جمعے بھی علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے، ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین اے، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین اے، میں حسین وچوں میرے چوں حسین سبحان اللہ ذرا آخر تک کہہ دیو۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں حسین وچوں میرے چوں حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ایک نہ فرمایا ہے نبی پاک نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں حسین وچوں میرے چو حسین اللہ دی قسم میرے نبی جی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کئی رتبے عطائے نے رب نے حسین نو 10 دن ہو گئے نے کئی کالے کپڑے والے روندیاں ہاں تے حسین دی شان وچ کوئی جملہ نہیں نری تنقید صحابہ کرام دے بارے نعوذ باللہ